غلاموں تانوں پتہ اج دا پروگرام اس جوان دی موت اللہ جوان دی موت کسی نوں نہ وکھاوے آمنی ہر صورت تے میاں صاحب فرماندے شالا ٹرٹن نمان بھراواں دے تے مک ویندی ساری آسے پتر نہ ہوون دنیا تے ہو ویندا وقت بھی پاسے تے حسین نو اپنی عظمت دا چیا اون ویلے ساسے جدا یارویں ضرب تے شمر نے پوچھیا تیڈا کن گیا ویر عباسے تو میرے بھائیو میاں صاحب فرماندے ٹر گئے آج دلدار دلاندے تے وطنوں چک مہاراں اجڑی بستی نظری آوے کانڈ دیتی جد یارا تے جیون جھوٹا لارا اگر بات سمجھیں دے پہ ہو تو میں بہت بڑے اللہ دے کامل ولی دی بات کر رہا میاں صاحب فرماندے جیون جھوٹا لارا تے موت کھڑی سارتے تیتھی میتھی لاکھ کروڑاں سونے ونج خاک دے اندر ستے میں قرآن مجید فرقان حمید اللہ تعالیٰ دی روشن لا ریب کتاب وچوں آیت کریمہ تلاوت کیتی ہے تو آڈے چو کوئی بندہ جہاں نہیں بیٹھا جدے گھروں جنازہ نہ نکلے ہوئے پیو دا چاچے دا مامے دا رشتہ دار دا دادے دا دادی دا اواڈی گواڈی جنازے وچ ضرور شامل ہوندے ہو کوئی جہا گھر نہیں جس گھروں جنازہ نہ نکلے ہوئے جانا تے موت بھی حق ہے دنیا تے بڑے اختلافات ہیں کوئی قرآن نہیں مندا کوئی حدیث نہیں مندا کوئی ولیاں دا گستاخ کوئی نبیاں دا گستاخ کوئی کسے دا گستاخ حتیٰ کہ خدا دے بارے بھی لوکاں دے اختلافات دنیا تے بڑے مذاہب ہیں کوئی عیسائی ہے یہودی ہے نصرانی ہے ہندو ہے سکھ ہے ہر مذہب دا لوگ ہے ہر بات میں اختلاف ہے لیکن واحد ایک موت وہ چیز ہے جہدے وچ کسے دا کوئی اختلاف نہیں اور ایک گل تے مننے بھئی یہ آونی ہے اور ضرور آونی ہے تے جیڑی چیز آونی ہے اسے دی ساری تیاری کوئی نہیں ویکھ لو تواڈے کتنے بیٹھے ہو اپنے کھبے سجے ویکھو دوست بیلی یار رشتہ دار ٹر گئے تے او قبراں دے ڈیر لگے ہوئے تساں تے میں بھی کل ٹر وینا میرے حضور دے غلاموں قرآن مجید دی جو میں آیت پڑھی ہے توجہ کرے سو او آیت کریمہ او رب دی پاک کلام میرے وقت کیا ہے او سونی کتاب جنوں ویکھنا بھی ثواب نہیں آواز تھوڑی آئی ایک باری مل کے سبحان اللہ اور کوئی ڈیمانڈ نہیں قرآن پڑھا حدیث پڑھا تے ذوق واسطے شعر پڑھا تے تواڈے طرف یہی ڈیمانڈ ہے کہ سبحان اللہ دی آواز آوے تے او قرآن مجید میرے وقت کی جنوں ویکھنا بھی ثواب جنوں ہاتھ لاونا بھی ثواب جنوں چمنا بھی ثواب ایمان سو خدا دے گھر بیٹھے ہو بھئی آخ تے گرد و نواز تو آن والے ہو ایک کیڈی سونی کتاب ہے جنوں ویکھنا بھی ثواب جنوں چمنا بھی ثواب جنوں ہاتھ لاونا بھی ثواب ایمان نہ دسو پڑھنا کتنا ثواب ہوئے گا ہاں سنو میرے نبی دی حدیث سرکار فرمایا میرے تک کوئی یار سنو تو والا ذوق بڑھ گیا تے میرا پڑھن دا ذوق بڑھ گیا حضور نبی کریم دا فرمانے جیڑا بندہ چاہتا نا میں رب نال ملاقات کراں سبحان اللہ تے کیڑا بندہ نہیں چاہتا لیکن تھوڑی توجہ کرے سو جیڑا بندہ چاہتا نا میں رب نال ملاقات کراں میرے توڑے جو پال آقا فرمایا نماز فجر پڑھے سبحان اللہ میں لگدا پڑھ دے تھوڑے ہو جو بولے تھوڑے ہو سبحان اللہ نماز فجر ہر نماز ضروری لیکن نماز فجر ہوگے جس تے توڑا رزق تو انہوں ملدا جلے صبح دی اذان ہوگی تے رزق والے فرشتے رزق لے کے دروازے دی چوکھٹ تے آ کے کھڑے ہو ویندے تے بندہ اگے ستا ہوندا فرشتے رب دی بارگاہ یا اللہ ادھر رزق بھیجے ہی جنوں تیرا پتہ ہی کوئی نہیں جنوں تیرا دھیان ہی کوئی نہیں سو رہا اللہ فرماندے فرشتے واپس آ جاؤ ہن میں او دے گا جڑا میں پیدائشی لکھیا میرے نبی پاک فرمایا تقسیم کار رزق دی نماز فجر تو بعد ہوندی سرکار میں جڑا چاہندا نا میں نماز فجر پڑھا
جڑا چاہتا میں رب نال ملاقات کرنا نماز فجر پڑھے. ہوں توجہ طلبات نے میں ویکھنا کہڑے لجپال دے غلام بیٹھے سرکار میں جڑا چاہتا میں رب نال ملاقات کرا نماز فجر پڑھے تو جڑا چاہتا رب میرے نال ملاقات کرے فرمایا نماز فجر تو بعد قرآن دی تلاوت کرے. سبحان اللہ. یہ دنیا قرآن پڑھیا, میاں محمد بخش بھی قرآن پڑھیا, قرآن پیر سیال بھی پڑھیا, قرآن پیر میرے علی بھی پڑھیا, قرآن داتا علی بھی پڑھیا, قرآن ہند الولی بھی پڑھیا, قرآن میاں محمد بخش بھی پڑھیا تے پگڑی لا کے گلے چ پا لئی تے منہ مدینے وال کر کے میاں محمد بخش کہہ دینے یا رسول اللہ دنیا قرآن پڑھیا تے میں اس نتیجے تے پہنچیا کہ شدہ مدام زیرہ زبرام سب شان تری وچ آئیاں اے عامہ لوکاں سمجھ لگائی خاصا رمضہ پائیاں. سبحان اللہ. کہ جنہ قرآن پڑھی میرے وقت تک یار جنہ قرآن پڑھی آج داتا صاحب دورہ سے 981 سال داتا شادی نہیں کی تھی, اپنی اولاد ہی کوئی نہیں. لاہور چلے جاؤ اتھے پاکستان دے صدر دی قبر موجود ہے لیکن کسے نو کوئی پتہ کوئی نہیں او قبر کتھے وے. پاکستان دا صدر گزریا لیکن قبر دا نشان ہی مٹ گیا. اے تسی بھی جان دے ہو جنہ رب دے رسول نال وفا کیتی ہے راتی 12 بجے لاہور دیا سڑکاں ویران ہوندیاں داتا دی قبر ادھی راتی بھی قرآن نال آباد ہوندی ہے. سبحان اللہ. آج تیرے گھر قرآن تو پیا برکت واسطے مٹی کھیت تے چڑھی پئی ہے لیکن توفیق نہیں ہوئی کہ تو قرآن پڑھے. سویرے اٹھ کے موبائل تے تو ویدھا, سویرے اٹھ کے دنیا دے ہر کام تے تو ویدھا, آلووں دا ریٹ پوچھدا, دھنیا دا ریٹ پوچھدا, مرچاں دا ریٹ پوچھدا, گوبھی دا ریٹ تن پتا. کدی یہ بھی پوچھے ہی کہ وضو دے فرض کتنے, کدی یہ بھی پوچھے ہی قاری صاحب کو آ کے غسل دے فرض کتنے, کدی یہ بھی پوچھے اصل دین اسلام میں کس تک پہنچ گیا. اے بھی نہیں پتا بھائی جنازہ دی رکعتاں لوکاں نے نہیں پتا بھائی رکعتاں ہوندیاں یا تکبیراں ہوندیاں. اتنا تو دور ہو گیا اسلام تو. آج تیرے گھر ڈش تا موجود ہے, تیرے گھر کیبل تا چل دی پئی ہے, روزانہ تیرے گھر ٹی وی دی سکرین تا صاف ہوندی ہے. کدی قرآن تو بھی دھوڑ صاف کیتی ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے کہ اے قرآن نورانی شیشہ تے رب دے راز دساوے, جو کوئی پڑھے ہے عمل کماوے تے سدھا جنت جاوے. اے قرآن پیر میرے علی پڑھیا, اے قرآن ہند الولی پڑھیا, اے قرآن مولا علی پڑھیا. میرے نبی دے غلاموں ایک بات قرآن دے دسی جاواں مسلمانوں توجہ کرے سو ایک باری مل کے سبحان اللہ. سبحان اللہ. نوجوان دی شادی ہوئی تے نصیب ویکھو میرے مطلب کوئی یار نوجوان دی شادی ہوئی تے شادی وچ بیوی حافظ قرآن. سبحان اللہ. تساں تے میں بھی رشتے لین وینے ہاں. کدی پوچھیا بچی قرآن پڑھی ہے کتنیاں پڑھی ہے جی 12 پڑھی ہے ایس اے ایم اے جی. تے نوجوان دی قسمت تے مقدر ویکھو بڑی توجہ طلب یار انشاءاللہ سنے گا تیری آنکھ وچ آنسو آ جائے گا. نوجوان دی شادی ہوئی تے شادی وچ بیوی حافظ قرآن. سبحان اللہ. تے نوجوان پہلی رات سہاگ والی رات ملاقات والی رات سگنا والی رات جوان پہلی رات اپنی بیوی دے کمرے داخل ہویا. ایک قدم اندر ایک قدم اجے کمرے تو باہر تے بیوی نے کھڑے ہو کے استقبال کیتا. سبحان اللہ. اے پتہ لگدا نا انگلش پڑھن والے تے قرآن پڑھن والے فرق کی وے. سبحان اللہ. مخالف نہیں ہے انگلش دے لیکن توجہ طلب ادب قرآن پاک چی. اور سن میرے حضور علماء جتنے بھی دنیا تے علم نکلے سارے قرآن پاک تبیان لکل شے ہر علم قرآن پاک جو نکلیا. اور سن دو جو رسو جوان وقت نہیں جوان کمرے داخل ہویا ایک کمرے قدم اندر تے ایک قدم باہر. پہلی رات سہاگن رات تے بیوی نے کھڑے ہو کے استقبال کیتا. اجے جوان دا قدم اندر نہیں آیا دوسرا تے بیوی ہاتھ بن کے کہندی
تسا میرے خامند ہو، میرے سرتاج ہو، میرے دولہ ہو، میں تواڈی دلہن ہاں، پر ایک شرط وے، میں ماں باپ بڑی محنت نال قرآن پڑھایا تے میں قرآن دی حافظ ہاں، تے میرا دل کردا بس تواڈی میری ملاقات ادو ہوے جب تسی بھی حافظ قرآن ہو۔ سبحان اللہ نہیں تھوڑے بولے ہو عظمت آپ قرآن دے نام تے بول جے قرآن تیرا ساتھی ہونا قبر وچ بھی تے حشر وچ بھی، دنیا وچ بھی قبر وچ بھی حشر جڑے جاگتے بیٹھے میرے نال بات ہے جنہاں دا ذہن تے ضمیر حاضر ہے توجہ نال سنسو۔ جوان دا قدم اتھے رک گیا، ایک قدم اندر تے ایک باہر، جوان دے چہرے تے پسینہ آ گیا، اتھائی ہاتھ چاہ کے نا پہلی رات دولہا ہاتھ چاہ کے آدھا دلہن تیرا میرا وعدہ ہو گیا، ہن ملاقات ادو ہو سی جدو میں بھی حافظ قرآن ہو سا۔ سبحان اللہ انہاں قدمت دے واپس توجہ سے بڑا سونا پہ سن دے ہو، آباد رہو، ایک کس قسمت دے نصیبہ والے سن دے نہیں۔ میرے کی نوجوان نہ قدمت دے واپس مڑیا، اس مدرسے اس مدرسے قاری صاحب کول حافظ صاحب کول میں قرآن پڑھاؤ، کسی آکھیا 10 سال لگن گے، کسی آکھیا 8 سال لگن گے، کسی آکھیا 6 سال لگن گے۔ جوان چلدا چلدا میرے وقت کی یار جوان چلدا چلدا ملتان شریف پہنچیا تے مسجد دے کولوں گزردا پیا تے بچے چھٹی کر کے نکلدے پین، پوچھا بچیو تمہیں قرآن پڑھان والے کون نے؟ انہاں کہ او سامنے حافظ جمال اللہ ملتانی بیٹھے نے۔ سبحان اللہ حافظ جمال اللہ ملتانی۔ نوجوان چلدا چلدا حافظ جمال اللہ ملتانی دے کول جا کے قدمت تے ہاتھ رکھیا، سلام ہے تو بڑا سونا پہ سن دے ہو، سید دی دعا ہے اللہ تعالیٰ تواڈی ہر مراد پوری کرے، خدا دے گھر بیٹھے ہو میرے ود گرسو۔ جوان چلدا چلدا نا حافظ جمال اللہ ملتانی دی قدمت جا کے ہاتھ رکھیا تے کہنے لگا حضور میری شادی ہوئی، شادی دی پہلی رات بیوی دے کمرے چ وڑیا، ایک قدم اندر ہے ایک باہر ہے تے میری دلہن پہلی رات دی دلہن پہلی رات سہاگ والی رات تے میری بیوی کھڑے ہو کے استقبال کیتا، کہنے لگی خامد تو میرا دولہا میں دلہا میں تیری دلہن ہاں لیکن میں حافظ قرآن ہاں، میں چاہتی ہوں ملاقات ادو ہوئے تسی بھی حافظ قرآن ہو۔ حضور میں بڑا شرم آیا کہ میری دلہن حافظ قرآن تے میں ناظرہ بھی نہیں پڑھیا، حضور میں اتھائی بیوی نال وعدہ کر کے آیا ہاں، اگلا قدم اندر نہیں رکھیا، میں کیا ملاقات وہ تو ہوئے گی تو میں بھی حافظ قرآن ہوا گا۔ حضور تو آڈے کو لایا میں قرآن پڑھاؤ گے؟ سبحان اللہ سمجھا بڑی میں میرے وقت کیا دعا سے تھی حضور میں قرآن پڑھاؤ گے تے وقت قرآن پڑھن والے تے وقت اللہ والے تے حافظ جمال اللہ ملتانی جلے نگاہ ماری نہ متھے تے فیس ریڈنگ متھے تے آن والی تحریر پڑھی تے وقت دل وال توجہ کیتی، سبحان اللہ دل وال توجہ کیتی۔ حافظ جمال اللہ ملتانی فرمانے لگے جوانا کتنا جلدی قرآن پڑھ سے، سبحان اللہ حضور کتنا جلدی پڑھاؤ گے، اے دیکھو کتنا جلدی پڑھاؤ گے، فرمایا بہت ہی جلدی آ جانے حضور بیوی نال وعدہ کر کے آیا ہاں کہ میں ملاقات ادو کرے گا تو حافظ قرآن ہوا گیا، حضور تواڈے دروازے تے آیا، فرمایا جی بہت ہی جلدی آ تے اثر دا ٹائم ہونے والا، وضو کر اثر دی اذان ہوے گی، سنتا پڑھی جماعت میں کرے سا میرے پیچھے کھلو میں پہلی صف وچ کھلو میں تے میرے سجے پاسے کھلو میں۔ آباد رہو سلامت رہو، کوئی سنن والا بھی ہوئے۔ نوجوان وضو پیا کرے، نوجوان دی اکھاں دے آنسو بھئی آختے گردو نواز دوان والے ہو، نوجوان وضو پیا کرے اکھاں دے آنسو پیا دے دے آسمان ودا کے کہندا مولا اے کتے لے آیا وے سخیاں دے در گئے سوالی تے خالی پرت نہیں آدے سخیالو پرواز کوئی تینو حاجت مند بلائے۔ اکھاں دے آنسو مولا کتھے لے آیا، آزان ہوئی جماعت عمر دا ٹائم آیا،
مسلمانوں توجہ کرے سو حافظ جمال اللہ ملتانی مسلح دے آئے صفا بڑھ گئی جوان پہلی صف سجے پاسے کھلوتا حافظ جمال اللہ ملتانی مسلح دے آئے فرمایا 4 رکعت نماز فرض ہے وقت نماز اثر ہے سبحان اللہ مسلح تے کھلو کے 4 رکعت نماز پڑھ جڑے بندے جاگتے بیٹھے ہو جنہیں اجے بھی ضمیر نہیں زندہ او پھر جائے کوئی پیر فقیر دے ہاتھ دے وے کوئی پیر فتح یہ قرآن منن والا بیٹھا حافظ جمال اللہ ملتانی مسلح تے آئے اللہ اکبر نیت کی تھی 4 رکعت نماز فرض پڑھائی سجے پاسے سلام پھیریا جتنے پیچھے کھلوتے سن سارے حافظ قرآن ہو گئے کبے پاسے سلام پھیریا جتنے کھلوتے سن سارے ناظر قرآن ہو گئے اگر تو قرآن نہیں پڑھا میرے مطلب کوئی یار سید کو نسخہ لے لو اگر قرآن نہیں پڑھیا سویرے اٹھ نماز فجر پڑھ تے قرآن پاک کھول کے حرف تے انگل پھیر دا جا تے ایو آدھا جا یا اللہ تے یہ بھی سچ آکھیا یا اللہ تے یہ بھی سچ آکھیا یا اللہ تے یہ بھی سچ آکھیا قرآن نال پیار تے کر کے ویکھنا یا اللہ تے یہ بھی سچ ہے مسحا اگر جاتے بیٹھے ہو میرے حضور دے غلام بیٹھے ہو مدینہ پاک کے اتنی بارش آئی کہ مکان ڈھہ گئے لیکن ایک صحابی رسول ہے توجہ ہے صحابی رسول ہے مکان جھونپڑی مکان ہے ککھاں دا پایا جھونپڑی مکان ہے بارش تیز آئی سامان لڑن لگ گیا جھونپڑی ڈھہ گئی لیکن وہ صحابی رسول قرآن پاک دے ورکے اس لئے قرآن پاک قرآنی شکل کوئی نہیں یعنی کتابی شکل کوئی نہیں کوئی آیت قرآن پاک دی چبڑے تے لکھی ہوئی کوئی کھجور دے پتے تے لکھی ہوئی کوئی ہڈی تے لکھی ہوئی او گیڑی بدھی ہوئی تے سینے نال لا کے کھلوتا بیوی کہن لگی میں بھی قرآن نو مندی ہاں سامان لڑدا پیا بچیاں تے بارش پئی آوندی ہے تے تسی قرآن پاک لے کے کھلوتے ہو اس آکھیا وت کے کراں قرآن تو وڈی دولت کوئی نہیں اس آکھیا دے وچ کوئی شک نہیں اے گواڈی یہودی انہاں دا مکان ہے پکا اے لئی ونجو انہاں دے گھر امانت رکھو اور اگر اجے بھی تو نو جا گیا پھر تیرے نصیب جوان تو حضور دا صحابی چل پیا جا کے نہ دروازہ دستک دیتی ادرو یہودی اور یہودن عورت آئی کون ہے اس آکھا جی تواڈا گواڈی ہاں صحابی رسول ہاں میرا مکان ڈھہ گیا بارش وجہ تو تے اے تواڈے کو دولت رکھن آیا اس آکھا سونا ہے اس آکھا جی نہیں چاندی ہے اس آکھا جی وہ بھی نہیں اشرفیاں دی نہ اس آکھا وہ بھی نہیں اس آکھا بارے کیڑی دولت ہے اس آکھا وہ دولت ہے رب کریم بھیجن والا جبریل لیان والا مصطفیٰ پڑھ کے سنان والا سبحان اللہ آباد رہو میں یاد راسی ایڈا سنا مجمع جی ایک قرآن پاک کے تواڈے گھر آماد رکھنا آیا یہود موت کہنے لگی سونا ہوندہ نہ رکھ دی چاندی رکھ دی اور کوئی شے نہ رکھ دی قرآن پاک منو دے دے اس یہود موت لے اگے ڈی بدھی ہوئی ہے اپنے گھر دی باری کھولی اندر رکھیا تھوڑی دیر بعد سوچن لگ پئی یہ مسلمانوں دی پاک کتاب ہے پتہ نہیں تھے نہ رکھنی ہو سی سبحان اللہ بے ادبی نہ ہو بنجے بے ادبی یہود عورت قرآن پاک چک لیا اس صندوق دا دروازہ کھولیا صندوق جو رکھیا تھوڑی دیر بعد بس سوچن لگ پئی یہ مسلمانوں دی پاک کتاب ہے پتہ نہیں صندوق کی دے رکھنی ہو سی بے ادبی نہ ہو بجے انہیں قرآن پاک دی گڑی نہیں سر تے رکھی تے مکان دے وچ کھلو گئی ادھی رات ہوئی او دا خاوند آیا بوہا کھڑکا اس کے دروازہ کھلے ہی اندر آ جا جلے خاوند آیا نا ویکھیا بیوی مکان دے وچ کھلوتی ہے سر تے گڑی چاہی ہوئی ہے او دا کہ بیوی ایک کے چکی کھلوتی ہے اس آکھیا گواڈی صحابی رسول ہے اے قرآن پاک امانت رکھ گیا میں جالے چ رکھ دیا میں سوچن لگ پیا کہ در بے ادبی ہوے تے برباد ہو مسلمانوں دی پاک کتاب ہے وقت میں صندوق چ رکھیا وقت میں خیال آیا پتہ نہیں اتنے نہ رکھنی ہو سی بے ادبی نہ ہو وجے اس آکھیا تے پوچھ لے آنا اے کتھے رکھنا اس آکھیا اے تو میں یاد نہیں رہا اس آکھیا ہونی کر ادھی رات تک تو چک ادھی رات تک میں چکا گیا دی پاک کتاب ہے کہ تے بے ادبی ہوے تے برباد ہو جاویے ہن جڑا نہیں بولیا او دے اپنے نصیب جنے صبح دا
پڑیا اللہ پاک فرما جبریل میرے محبوب دی بارگاہ وچ ون کے آ صدیق نے نبوت کلمہ آ کے پڑھیا عمر آ کے پڑھیا عثمان آ کے پڑھیا جنہ ساری رات میرا قرآن چاہے اور میرا مصطفیٰ جا کے کلمہ پڑھا لیکن تے قرآن نال پیار نہیں کیتا تے صرف برکت واسطے رکھ لیا یا سو نیا چمن واسطے تے رکھ لیا نہ اور بات دور چلی جائے گی وقت میرے کو اجازت نہیں دے رہا میں قرآن کریم دی آیت پڑھی ہے اللہ پاک ما والذین جاؤ من بعدہم او لوگ جڑے بعد چاون گے یقولون جویں تساں تے میں بیٹھے ہاں یا تواڈے تو میرے جڑے بعد چاون گے رب دا کلام ہے انکار کریں گے تے کفر چلا جائے گا فرمایا والذین جاؤ من بعدہم او لوگ جڑے بعد چاون گے یقولون اور رب دی بارگاہ چاکھن گے ربنا اغفر لنا یا اللہ سن بخش والے اخوان الذین سبقونا بالایمان تے یا اللہ سن بھی بخش تے ساڈے انہاں بھراواں بخش جڑے ایمان نال دنیا تو چلے گئے سبحان اللہ اے نہ رب دا قرآن پڑھدا پیا نہ میں روایت پڑھی نہ میں حکایت پڑھی میں رب دے پاک قرآن دی پاک آیت پڑھی اللہ پاک دو کمے جڑے لوگ بعد چاون گے اور رب دی بارگاہ چاکھن گے ربنا اغفر لنا یا اللہ سن بخش والے اخوان الذین سبقونا بالایمان تے یا اللہ ساڈے انہاں بھراواں بخش جڑے ایمان نال دنیا تو چلے گئے سبحان اللہ شرط کیوے ایمان شرط کیوے وقت نہیں میرے کو شرط ایمان ہے نماز کلمے کو پوچھو تیری جان کی ہے وہ کہے گا میری جان ایمان ہے روزے کو پوچھو تیری جان کی ہے وہ کہے گا میری جان ایمان ہے زکوٰۃ کو پوچھو میرے مطلب کوئی یار زکوٰۃ تیری جان کی ہے وہ کہے گا میری جان ہر نیک عمل کو پوچھو تیری جان کی ہے جواب کو ملے گا میری جان ایمان ہے بیاخ تے گردو لوا تو آن والے ہو مرنا تے اپنی قبر چ امیر سلطان بھی ٹر گیا تے کہتا ہے تے میں بھی ٹر رہا گل انصاف دی رب دا پاک قرآن جس عمل کو پوچھو وہ کہے گا میری جان ایمان ہے آؤ ایمان تے سوال کریے ایمان تیری جان کی ہے ایک کو جواب آئے گا میری جان غلامی مصطفیٰ ہے میری جان غلامی مصطفیٰ ہے عاشق کہندا ایک ایک حرف سجن محلا دا تے سانو دسدا ہی وانگ قرآن ہر دم یاد نبی وچ رہنا تے ساڈا ایہو ورد زبان صورت یار دی تک دے رہنا تے کول عملہ دی جان آزم ساڈا اے دین کی پوچھ لے او ساڈا ایو دین ایمان ایک امیر سلطان ٹریا پورے علاقے دی اکھ پئی وسدی ہے جوان بیلی یار برا دوست سارے پیروں دے نے ایک امیر سلطان ٹریا تے شہادت دی موت ملی ایکسیڈنٹ دی موت شہادت دی موت ہوندی کٹ تلے آ کے مر گیا شہادت دی موت کرنٹ لگ کے مر گیا شہادت دی موت سپ لڑیا تے مر گیا شہادت دی موت ہارٹ اٹیک ہو گیا تے مر گیا شہادت دی موت اچانک موت شہادت دی موت تے او امیر سلطان سویرے ویندے کدی کدی جانی جے بھی لگا ویندا ہی تے او دے ونجن لگیا 4 واری ماں باپ نو مل کے گیا تے پتہ لگدا پیا سی کہ وقت قریب ہے ماں باپ نو ملیا تے جا رہا تے پھر آیا تے ماں کے ہو سی باپ کے ہو سی کہ نکھڑ گئے سے آج نکھڑ گئے سے تے دل دیا دل وچ رہی اے کدی کدی تے مل دے سے اوے آج لبیا وٹھو پئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اگر کوئی رشتہ رکھ دیو نا میرے مطلب جڑے بندہ رشتہ رکھ دا پتھر دل دی گل نہیں کر رہا جنہوں نے گوشت والا دل ہے گوشت والا دل ہے تو میں ایک اور بات سمجھے میں بات کی فرمائش بھی کی گئی مسجد نبی تے تواڈے میرے نبی پاک مسجد نبی عید پڑھاون پہ آ دے
کیوں جی وہ کیوں جی عید ہو سی حضور مسجد نبی وال پہ آؤندے نے مسلمانوں توجہ کرے سو جاگ دے بیٹھے ہو حضور مسجد نبی وال پہ آؤندے نے عید دی نماز پڑھاون واسطے صحابہ دیاں نگاہاں دروازے تے لگیاں نے کدو عید ہوے گی کدو مصطفیٰ دی دید ہوے گی ہن اے بندہ وہ گل سنے جڑا گوشت وال دل رکھتا اگر کوئی پتھر دل بیٹھا چلا جاوے تو کوئی فائدہ نہیں اس بات دا حضور مسجد پہ آؤندے نے تے نبی کریم جلے مسجد دروازے تے پہنچے میرے وقت کی یار جلے حضور مسجد دروازے تے پہنچے نا تے سرکار دی نگاہ پئی تے سامنے ویکھیا جنت البقیع قبرستان ہے تے ایک چھوٹا جہا بچہ نا قبر نو جفی پا کے پیا روے نبی کریم اپنا رخ انور نا مسجد نو پھیر لیا تے حضور قبرستان وال چل پے صدیق اکبر وال کہتی یا رسول اللہ ٹائم ہو گیا عید دا سرکار ہما عمر ابوبکر میرے نال چلو حضور قبرستان پہنچے تے ویکھیا بچہ نہ قبر نو جفی پا کے پیا روے سرکار نے جا کے بچے دے سر تے رحمت بھرے ہاتھ رکھیا تے بچے دے آمن والے آنسو رک گئے سرکار ہما بیٹا کیوں پہ رونا میرے وقت کی یار جوانو میرے وقت کی بیٹا کیوں پہ رونا تے آج عید وال دن تے کیوں پہ رونا تے کس تو پہ رونا بچہ ہاتھ بن کے یا رسول اللہ اے میرے بے دی قبر ہے میری ماں نے دوسری شادی کر لیتی یا رسول اللہ کل چاند رات سی میں ماں نو کہ اماں میرے کپڑے کوئی نہیں میری جتیاں کوئی نہیں اماں کل ہر کوئی نوے کپڑے پائے گا نوی جتیاں پائے گا اماں میرے کپڑے بھی کوئی نہیں جتیاں بھی کوئی نہیں یا رسول اللہ میری ماں کہہ لگی مترے باپ کو چلا جا انہوں جا کے کہہ تینوں کپڑے لے کے دے گا آقا جدو میں مترے باپ کو لایا میں کیا بابا جتیاں کوئی نہیں کپڑے کوئی نہیں مترے باپ نے تھپڑ ماریا کہنے لگا چاہ تینوں لے کے دیوا یا اپنے دے پورے کرا آقا میرا دائیوا بابے دی قبر دے لے دیوا بابے نو جبھی پا کے بے کے لوا بابا نکھڑ گئے سے آج نکھڑ گئے سے دے دل دیا دل وچ رہی اے کدی کدی دے مل دے ہاں سے آج لمیاں وچھو پئی سرکار نبی کریم دی داڑھی مبارک جدو گل سنی نا تے ہنیوں نال تار ہو گئی سرکار ماں بیٹا جڑے ہن درد رکھ دے ہو لگ جڑا باپ تے بیٹے دا رشتہ رکھ دے ہو یا براواں دا رشتہ رکھ دے ہو یا بہن برا دا رشتہ رکھ دے ہو سرکار ماں بیٹا جی دا دن رونا تے نہیں چاہیدا بچہ گے ہو کے ہاتھ جوڑ کے آتا یا رسول اللہ اے عید آئی پر میرا باپ نہیں آیا تے آج عید کیڑے میرے کب دی اے ہار سگار چنگے نہیں لگ دے کسی چیز دے نظر نہ جم دی اے عید والے میں عید مناول دے میں رات گزاری غم دی اے غلام فریدہ جانے بعد سجا دے ہوئے آج عید نہیں ہو میرے کب دی اے امیر سلطان دا پتر بیٹھا میں دس آستے اکھن دے آفیو دے پہلے آگیا نہیں ہوئے ہوتے کوئی تعلق تے حسین امیر سلطان لال ہوئے حسن کھیڑ نال لے گئے دے پا گئے ڈو گیا فکرہ او پاٹی لیرے پرانی واگو دے ٹانگ گئے وچ ککرہ جانا تے سب نے میں میرے حضور نے بچے دے سر تے دعا ہاتھ رکھیا ہن میرے ول تے سو سرکار ماں بیٹا کیا تو نہیں چاہدا میں محمد تیرا باپ بن ونجا سبحان اللہ
تے عائشہ تیری امی بن منجے حضور بچے لے کے فرما فاطمہ جی ابا جان فرما حسن کپڑے پیچھے پائے گا حسین پیچھے پائے گا اے میرا بیٹا پہلے کپڑے پائے گا حضور کپڑے پہنوا کے انگل پھات کے نا تے سرکار قربان جاواں اس بچے دے مقدر تو سرکار مسجد نبی منبر تے آ کے بیٹھے فرما لوگو یاد رکھو ادو تک نماز نہیں ہوندی جب تک یتیم دے اکھ دا پانی نہیں سکے گا میرے بھائیو اتنے سدا کسے نہیں رہنا ٹر تو ستے میں ہی رہنا امیر سلطان بھی ٹر گیا وہ کیوں جھگڑے اسی ماں اتھو مل کے پتر مل کے اتھو گیا تے واپس آ کے نہ پتر بولیا تے نہ ماں نال گل کیتی اچانک موت آ گئی میرے بھائیو اے تواڈے میرے سر تے ہر وقت موت دی گھنٹی وگدی پئی ہے اور اسرائیل علیہ السلام 70 واری روزانہ اس گھر آندے ادھا موت دا ٹائم تو نہیں ہو گیا ادھا موت دا ٹائم تو نہیں ہو گیا جس تواڈے میرے دنیا دے پروگرام ویکھو کتھے کتھے تے ساڈا آخرت تک کوئی پتہ نہیں مکان بناونا ہوئے نا اور جی شاہ پور تو اٹا لے آونیاں اور جی کتھو جی او خوشاب دی کرپال کے دی اٹ مشہور ہے اتھے ایڈے وڈے مکان بنا کے جی جلے دنیا تمہارا تھاؤں جی پڑھ لو تے کے دے چھڑو جڑا دنیا دے مکان بنائی تہرانا میاں صاحب فرما دین ہاں جنہ واسطے پاپ کماوے جنہ واسطے نہ دن ویکھیا نہ رات ویکھی نہ گرمی ویکھی نہ سردی ویکھی نہ جنگل ویکھیا نہ شہر ویکھیا نہ رات نہ دن گوڈا پئیاں کیتیاں کم پہ کیتے میاں صاحب فرما دین جنہ واسطے پاپ کماوی تے کتھے نہیں تیرے گھر دے پیر پسار پیوں وچ ویڑے تے کڈو کر دے میرے بھائیو دنیا تے راونا تے ایک مسافر طرح وقت گزارنا کہ چند دن دی زندگی آئے چند دن کی زندگی لائے تھے مانگ کے 2 کٹ گئی آرزو 2 انتظار میں تو میرے بھائیو اپنی آخرت دی تیاری کر لو اپنا آخری سونا مکان بنا لو جوان پہ ویندا سی اگے بہت بڑے وقت دے بزرگ تے ولی جنید بغدادی بیٹھے سن جوان کہنے لگا بابا جی میں فلاں آبادی وال جانا کیڑا رستہ بیٹھا انہاں کہ ہن جائیں گا نا تے سامنے آبادی آ جائے گی میرے وال تک کوئی یار جوان چلیا 2 گیلا مڑیا نا تے سامنے قبرستان آ گیا سامنے قبرستان آ گیا وہ جوان بڑا حیران ہو میں بابے جی کو پوچھا میں آبادی بہنا تے بابے اور میں قبرستان دا راہ لا دیتا وہ جوان نے بڑا غصے نال واپس ہو کے آیا کہنے لگا بابا جی یہ تسا بھلے یا میں بھلیا ہاں تے اللہ دے ولی دی تبلیغ ویکھو فرما بیٹا شاید میں ہی بھول گیا ہوں بابا جی تو میں تو پوچھا فلاں آبادی بہنا تو میں قبرستان دا راہ لا دیتا فرما بیٹا وہ سامنے کی ہے اس آخر جی یہ بادشاہ دا محل ہے اس آخر کہ نہ ہے اس آخر جی فلاں نہ اس آخر اس تو پہلے اس آخر اس تو پہلے دا پیو رہندا ہی فرما اس تو پہلے دا دادا رہندا ہی اس تو پہلے دا پردادا رہندا ہی فرمایا بیٹا واتے بادشاہ دا محل تے نہ ہویا نا یہ تو مسافر خان ہویا بہک گیا تے دوسرا آیا دوسرا گیا تری آیا تری گیا چوتھا آیا تے بیٹا تے پوچھا آبادی دا راہ تے میں تے قبرستان دا راہ لا دیتا جیڑا اوتھے ایک واری گیا ہی وا تو تبدیلی کوئی نہیں ہوئی اوتھاں ہی دا پکا گھر بن گیا کہ اوہی تیرا میرا گھر ہے جے ویڑے ہی تے اپنے گھر دی پہچان کر لے کیڑی سونی گل کیتی او بزرگ بیٹھے نا پنڈی رال پنڈی چوک وچ مریٹ چوک وچ تے بیٹھے رومن اللہ والے بیٹھے رومن کسے ویکھیا بابا کیوں پہ روندہ کو لاکھ بابا جی کیوں پہ روندے ہو اسا کہ چوکے یعنی جی ہاں اسا کہ او کی اسا کہ کوئی کار تے جا رہا کوئی پیراڈو تے جا رہا کوئی لینڈو تے جا رہا کوئی موٹر سائیکل تے جا رہا اسا کہ روندہ اس واسطے پیا آج او معافی دینا چاہندا اے معافی منگنا نہیں چاہندے نہیں سمجھے گل نہیں سمجھے اللہ دے ولی دی ویکھو نا تبلیغ تے تائید فرما آج وہ معافی دینا چاہندا اے لوگ منگنا نہیں چاہندے چاند دن گزرے نا تے وہ بابا جی قبرستان ہی روندے بیٹھے کسے وات قدم نپ کے چمے بابا جی وہ داڑے چوک وچ پہ روندے آئے آج قبرستان پہ روندے ہو فرمایا اس واسطے پہ رونا آج اے معافی منگدے پہ نو معافی دینا نہیں پیا ہے اس واسطے کوئی پتہ نہیں اٹھو تے مل کے گیا امیر سلطان تے اس نیت نال گیا میں واپس آونا تے واپس آنے وقت ملاقات بھی کوئی نہ ہوئی تے گفتگو کوئی نہ ہوئی سید توڑ کے ہاتھ جوڑ کے پیادا خدا دے گھر نو آباد کرو اپنی آخرت بہتر کرو جنہاں واسطے کمیندا ودا انہاں تیرے نال کم کو نہیں آونا تیرے نال کم آمنے تو تیرے چنگے اعمال کم آمنے اگر ویکھو نا پیر میرے علی شاہ ٹریا 25 سال عشاء دے وضو نال صبح دی نماز پڑھیے حضور شہر شاہ بغداد جدیاں 11ویں دن ہو
40 سال عشاء دے وضو نال صبح دی نماز پڑھیے تیرا میرا تو وضو دوئی نماز تک بھی نہیں رہ سکتا تے انہاں لوکاں نے رب بنایا تے اج تساں تے میں دنیا تے ممبراں تے بیٹھ ذکر پہ کرنے ہاں تے قیامت تک ذکر ہوندے رہن گے میری دعا ہے اللہ تعالیٰ آباد و شاد رکھو تے دوسری گل ہے شرع دا کوئی شرم نہیں اگر تسی آپ کے قاری صاحب کو لاکھو نا آپ صاحب ساڑی نماز سنو نماز سناؤ چٹی داڑھی ہو گئی شرم نہیں کرنا او شرم وارے چے جڑا قبر چاونا او نہ سی آپ صاحب کو لاؤ استاد جی میری نماز سنو استاد جی میرے کو جنازے دعائیں سنو جنازے دا حکم تے جڑا امام جنازہ پڑھاوے او پہلے سارے کو جنازہ سنے تا جنازہ پڑھاوے تو پھر میرے خیال سے اکثریت یہ بنی بغیر عبدالغفار صاحب ایک جنازے کے جنازہ سنے نا اگلا جنازہ نہ انہیں ہی پڑھاونا تساں کو نہیں ہونا دنیا دی ہر گل یاد ہو سی لے دتا یاد ہو سی برادری دا ہر پروگرام یاد ہو سی تے جنازیاں 4 تکبیراں نہیں آندیاں اسی کیڑی گل دے مسلمان ہاں یہ نہیں تو مسلمان دے گھر جم پیا نہ مسلمان نہ علامہ اقبال فرماتے ہیں زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و دماغ مسلمان نہیں تو کچھ نہیں اگر تیرا بانا اٹھنا حضور صلی اللہ علیہ وسلم دے مطابق ہوئے تو فرق تیری اے آخرت بہتر ہے استاد کو لا کے نماز پکواؤ ہوں تو موبائل آ گیا جدید دور ہے نماز پکاؤ اپنے کلمے پڑھا پکاؤ اپنی جنازی دعاؤں پکاؤ اور ساڈا گواڈی نصیب ویکھو مقدر وقت جو نیڑے آ گیا تے مرن تو 10 کے 15 دن پہلے اور باقاعدہ ساڑے کو لا کے اس کلمے پکائے اس جنازے پکائے اس دعائیں قنوت پکائی آیت الکرسی پکائی جی تے 15 دن بعد دی وفات ہو گئی لیکن جڑے 10-15 پہلے لائے نا میرا ایمان تے یقین ضرور ہے اُدی چٹی داڑھی پوترے 2 والا ہو گیا لیکن وینے ہماری کلمے بھی پکا کے گیا نماز بھی پکا کے گیا جی آپ جنازی تک بھی نہیں اس واسطے شرع دا کوئی شرم نہیں زندگی موت تک کوئی پتہ نہیں آباد اور شاد رہو الف توئے قرات یا سلے ثواب کیڑی شے قرات سرکار ماں میرا اود پہاڑ ویکھے جے 10 میل لمبائی چوڑائی اود پہاڑ سرکار ماں میرا اود پہاڑ ویکھے نے آقا ویکھیا فرمایا جڑا مسلمان دے جنازے وچ شامل ہوے گا اس اود پہاڑ دے برابر رب دی بارگاہ چ سونا خیرات کرنے دا ثواب ملے گا اود پہاڑ دے برابر رب دی صرف جنازے میں شامل ہویا تے سرکار ہما جڑا دفن کفن میں شامل ہویا انہوں دگنا ثواب دیتا جائے گا اور جڑا مسلمان دے جنازے میں شامل ہوندا تے جنازے نو کندھا میرا مطلب کوئی یار جنازے نو کندھا دیندا جتنے قدم چاہ کے چلے گا نا جنازہ ایک قدم تے کبیرہ گناہ معاف کر دیتے جان اس واسطے اس نیت واسطے گئے کرو اور جنازہ پڑھن تو بعد یہ نہیں نکلنے والی کیتی نا حکم شریعت ہے وے جنازہ پڑھو اگر تمہیں کوئی مجبوری ہے تو جنازے دے وارث کو اجازت لو میں نینا میں نہ مجبوری ہے اگر وہ نہیں تو حکم ہے وے بجنازہ پڑھن تو بعد اتنی دیر کول شامل رہو جتنی دیر اٹھ ذبح کیتا ویندا او دی کھال اتاری ویندی او دا گوشت حصہ کیتا ویندا اس واسطے یعنی دفن کفن بھی شامل ہو تے توانوں بھی اپنے اگلے گھر دی پہچان ہوے کہ آج اے جا رہا تے کل میں بھی آونا یعنی پرسوں امیر سلطان جنازہ پڑھ کے اسے ٹائم گیا تے دوسرے اسے ٹائم دا جنازہ آ گیا اس واسطے مسلمان دا کوئی پتہ نہیں اس واسطے تہاڈا حق بندا تیاری کرو اور ماشاءاللہ جناب جڑی کلام اکٹھی ہوئی ہے کیا بات ہے آپ سب تھوڑے پیسو کلام شریف جتنی اکٹھی ہوئی ہے نا جی اس 2 لاکھ جی 3 لاکھ شریف ماشاءاللہ عام کلام دے میرے کوئی سوال قبول کیتی جناب یہ جناب کم از کم 5,42,000 کلمہ شریف آواز تھوڑی آئی ہے مل کے سبحان اللہ ایک بار اس نیت ہے کہ رب دا نا ہے دا ثواب پہنچے مل کے سبحان اللہ 5 لاکھ کلمہ شریف 5,42,000 اور سرکار فرمایا میرے کو حدیث پاک گڈی وچ موجود کتاب پئی ہے سرکار فرمایا جس مسلمان مومن واسطے 1.25 لاکھ کلمہ پڑھیا ونجے سرکار فرمایا تحقیق دی لوڑ نہیں اس کلمے صدقے وہ جنت جائے گا جدے واسطے 5,42,000 کلمہ شریف اس تو بعد جناب
الحمد شریف 1000 مرتبہ، 2 ختم کرتے کہیں سے پارے، سورت ملک 45 مرتبہ، سورت یاسین 17 مرتبہ، اور اے عام جتنی کلام میرے ملے ہوئی، اے ساری کلام میں تساں تمام احباب دے دوبارہ ملے کیتی تواڈے سمیت قبول کیتی. آمین. اللہم صلی وسلم علی محمد و اصحاب محمد و ازواج محمد. میرا مالک کریم جملہ کلام میرے ملے کیتی گئی. یا اللہ ساری مجموعہ کلام جو نظر و نیاز لنگر شریف دا انتظام و اہتمام، یا اللہ سب کچھ تیرے نام تے تیری بارگاہ پیش کر دیاں. ادھا ثواب تیرے پیارے حبیب دی بارگاہ ہدیتاً توفتاً آئزاً آلیاً تبرکن پیش کر دیاں حضور دی بارگاہ. یا اللہ قبول و منظور فرما. سرکار دے وسیلہ جلیلہ نال جمیع المومنین، جمیع المومنات، جمیع المسلمین، جمیع المسلمات، خصوصاً بالخصوص نبی کریم دے والدین کریمین طیبین طاہرین زاہدین، حضور دی اماں جی ابا جی 4 یار، 5 تن پاک، 12 امام، 72 تن شہداء کربلا، شہداء اسلام، آقا دا خاندان، بزرگان دین سلسلہ چشتیہ، قادریہ، سہروردیہ، نقشبندیہ، اویسیہ، گیلانیہ، حضور شہنشاہ بغداد، پیر پیرا، میرا محی الدین شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ آپ دی بارگاہ، حضرت آدم علیہ السلام تو لے کے ہن تائیں جو چلے گئے، جو قیامت توڑی جان گے، جتنے حاضرین مجلس موجود ہیں، جو رشتہ دار، دوست، باپ، بھیڑا بھائی چلے گئے، جو قیامت توڑی جان گے، خصوصاً بالخصوص بھائی امیر سلطان صاحب انہاں دی بارگاہ پیش کرتے ہیں، جڑی مائی صاحبہ فوت ہوئے انہاں دی بارگاہ پیش کرتے ہیں. یا اللہ قبول و منظور فرما. یا اللہ انہاں دی اگلی منزل آسان فرما، جنت اعلی مکان نصیب فرما. وصلی اللہ تعالی علی محمد و آلہ و اصحابہ اجمعین. اللہم صلی وسلم علی محمد. اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر، دین دنیا خیر، دین پردیسہ خیر، راہ مسافر خیر، کل دا بھلا کل دی خیر. میرا مالک کریم اس کلمہ کلام دی برکت نال جو بیمار ان شفاء کلی عطا فرما، جو بے اولاد ان صاحب اولاد فرما، جو قرض دار ان قرض خلاصی عطا فرما، جو بے روزگار رزق کے حلال عطا فرما. یا اللہ اس مسجد نو آباد کرن والن آباد اور شاد فرما. یا اللہ اس پورے شہر تے اپنا کرم فرما. تو مالک کریم، تو قادر کریم، تو غفور الرحیم، تو عرشاں فرشاں دا مالک، کائنات دا مالک و مختار. میرا مالک کریم انہا سارے بھائیاں نو صدا آباد اور شاد فرما. اسا سب نو 5 وقت دا نمازی بنا، قرآن دا کاری بنا، اسلام دا غازی بنا، وطن دا مجاہد بنا. یا اللہ سب دے گھروں میں خیر و برکت نصیب فرما. جنہاں دے بچیاں بچے جوان نیک سبب بنا. یا اللہ جن اولاد دیتی ہے ماں باپ دا فرما بردار بنا. ساڑھے عزیز احمد وقاص دا بیٹا بیمار ہے، یا اللہ شفاء کلی عطا فرما. یا اللہ جنہاں نو اولاد دیتی ہے ماں باپ دا فرما بردار بنا. جنہاں دے بچیاں بچے دین و دنیا دے تعلیم دے میدان چن، یا اللہ میرے بچے سمیت کل دے بچن کامیابی عطا فرما. اور امیر سلطان دی قبر نو جنت دا باغ بنا، اور مائی صاحبہ دی قبر نو جنت دا باغ بنا. میرا مالک کریم دعا نو قبر دے اندر سرکار دی شفاعت کبرا شفاعت و نصیب فرما. راضی گئے ہوئے، خوش گئے ہوئے، ایمان دی دولت نال مالا مال فرما. الہی وقت اخیر ہوئے، تانڈا دا ظہیر ہوئے، سامنے عربی لجپال دی تصویر ہوئے، اور مرد وقت محبوب دا کلمہ نصیب ہوئے. الہی ہم سو جائیں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے. وصلی اللہ تعالی علی محمد وآلہ.